بسترے اور برتن وغیرہ اوہناں نے دتے، پیاز وغیرہ چھل لئے نیں اور میں کہیا ہن کڈھدے۔ مصالحہ ماشاءاللہ جی بھج گیا ایہدے وچ۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کی حال چال؟ ٹھیک ٹھاک ہو گے؟ کرتی آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ ہمارا آج کا ولاگ ہے کہ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کے کام ہو رہے ہیں، وہ بھی سب بہن بھائی شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ تو جی میں نا اقرا نے اک چھکا کڈھ کے نا برتناں دا سٹینڈ اور ایتھے لگا دتا ہے جی۔ ایہہ دیکھو جی، میں کہیا پیا رہن دے اندر، کیونکہ ہنیریاں وغیرہ آندیاں نیں، مٹی پیندی ہے، فیر دوبارہ برتن دھونے پیندے۔ اقرا کہندی، مما میں آپے دھو لاں گی، تسی ایتھے لاؤ چھکا۔ چلو جی، میں کہیا بارش آؤ گی، دیکھ کے سٹینڈ فیر چکو اور لے کے جاؤ فیر کمرے وچ، کرو دو دو واری محنت، نہیں تے فیر دھویا کرو دوبارہ۔ کہندی میں دھو لاں گی جی۔ برتن ٹوکری چ نہیں رکھنے، ایتھے رکھو، صحیح لگدے آ جی، کچن وانگوں کچن بنیا سوہنا لگدا۔ تے میں کہیا جی رکھ لو فیر تسی۔ کچھ برتن چھوٹے چھوٹے اقرا دھو لیندی ہے، وڈے وڈے میں دھو لیندی ہاں، کیونکہ کالے ہوندے آ اور مانجے نہیں جاندے۔ فیر اوہ کہ میں آپ دھو لیندی ہوندی ہاں، چھوٹے چھوٹے آپ دھو لیندی ہے۔ فیر صفائی وغیرہ وی ماشاءاللہ کر لیندی ہے، صفائی کر کے ہٹی سی، برتن دھو کے ہٹی سی۔ ہن پتیلیاں وغیرہ رہ گئیاں نیں، کہندی مما تسی دھو لیو۔ جھاڑو جھوڑو لایا اے، ایہہ دیکھو پانی پونی ماریا، جھاڑو لگایا اے اور ایہہ بوتلاں وی بھر کے رکھیاں نیں جی، فریج چ رکھنیاں نیں۔ تے 2 دن ہو گئے نیں فیر بہت زیادہ گرمی پے رہی سی۔ 3-4 دن واہوا بارشاں سی اور موسم ماشاءاللہ اچھا سی، بالکل ٹھنڈا موسم ہے نا، جیویں گرمی ہے ہی نہیں سی۔ تے آہ کل تے اج اینی کو پے رہی ہے نا گرمی، بہت زیادہ ہی برداشت نہیں ہوئی سمجھو کہ ہوا وی بند ہوئی پئی ہے، حالانکہ اس علاقے وچ ہوا ماشاءاللہ چلدی رہندی ہے۔ ظاہر ہے گرمی نے وی تے اپنا زور دکھانا ہے نا۔ کالے برتن۔ ہاں جی، کالے کالے برتن فیر اقرا کول نہیں نا دھوتے جاندے، فیر مینوں زور لانا پیندا جی، مانجنے پیندے جی۔ اس ٹائم تے میریاں اپنیاں نا باہواں تھک جاندیاں برتن مانج مانج کے نا، زور لا لا کے۔ فیر ایہہ کہ کالے برتن نہیں چنگے لگدے، صاف برتن چنگے لگدے نیں۔ فیر ایہہ کہ ریت ماری دی ہے نا، تے بالکل برتن چٹے ہو جاندے نیں۔ اور اج کل دیاں کڑیاں تے ویسے ہی برتن نہیں دھوندیاں کالے، کہندیاں ساڈے ہتھ کالے ہوندے، اسی نہیں دھونے۔ دھوئی دے بھئی، کی کریے ہن۔ پہلے وی تاں وقت ہے سی نا، جدوں گیس ہی نہیں سی ہوندے، تے ساڈیاں ماواں وی تے کالے برتن دھوندیاں ہی سی۔ کتھے گیس ہوندے سی، چلھے ہی ہوندے سی، لکڑاں بالدے، پاتھیاں بالدے سی۔ ایہہ تے ہن ظاہر ہے جیویں جیویں وقت بدلیا ہے، دور بدلیا ہے، تے گیس دا دور آ گیا جی، گیس لگ گئے نیں گھر تے۔ تے ہن ایہو جیہے علاقے تے ویسے گیس بالکل ہی نہیں ہے، شہراں وچ نیں۔ ایتھے وی اوہو نظام، لکڑاں پاتھیاں۔ بس جی، شکر ہے اللہ دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی میں بنان لگی سبزی، تسی دیکھیا کہ ماشاءاللہ کم شم سارا کر لیا ہے، برتن وی دھو لئے سی۔ اور وی گرمی اینی ہے، فیر نہا کپڑے کیتے چینج۔ اور میں کہیا ہن کردی کھانے تیاری، سبزی والا آیا سی، سبزی لے لئی سی، شاپر نہیں سی کھلن ڈیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی لیا جی اج آلو اور بینگن دی سبزی بنان لگے ہاں جی اسی۔ بچے کہہ رہے سی مما آلو بینگن پکائیے۔ ایہہ چ جی مصالحہ، آلو بینگن میں کہیا کٹدے آں، سبزی کٹ کے کہ سارے صحن چ آ جاندی دھپ۔ کسے ٹائم فیر میں اوتھے چ بنا لیندی سالن، کسے ٹائم ایتھے چلھا رکھ لیندی ہاں۔ اگر تے ہوا نہیں چلی فیر تے ایتھے رکھ لاں گے، تے فیر ایہہ کہ بنا لاں گے دھپے ہی سالن، ہور تے کی کرنا۔ کردے آں جی بینگن۔ اور جیہڑے ساڈے گھر سبزی لگی سی کدوآں دی، ساری سک گئی ہے جی۔ آہ دیکھو، ساری ہی ویل سک گئی ہے۔ یکدم ہی گرمی پین دی وجہ نال نا، 4-5 دن اینی دھپ، اینی گرمی پئی ہے نا کہ سارے بوٹے سڑ گئے۔ تے اینی ماشاءاللہ ہریالی سی نا، بہت ہی زیادہ سبزہ ہی سبزہ، اتنے سوہنے لگدے سی پتے کھلے کھلے۔ ہن کوئی نہیں رہ گئی، ہریالی ختم ہو گئی ہے۔ اور آہ بس ایہو دو تن بوٹے کھڑے، انار دا ہے، ایہہ پتہ نہیں کیہڑی چیز دا ہے، اور اوہ جامنو ہے، باقی ایتھے ہے ہی نہیں۔ حالانکہ دو ٹائم پانی لائی دا ہے تے لیکن فیر وی سک گئے، پتہ نہیں کیوں سک گئے نیں، یا تے گرمی پین دی وجہ نال سک گئے نیں۔ اور ایدھر کوئی سامان وغیرہ وی پیا ہویا، دھپ چ پیا ہے بس۔ پیٹی ہے، چارپائیاں نیں، سیف الماری ہے، کسے دا سامان پیا ہویا ہے۔ بس جی مجبوریاں جیہڑیاں نا، اللہ نہ کسے نوں پاوے۔ سامان کیہدا دل کردا کسے دے گھر رکھن نوں جی۔ اور جی بنانے آں فٹافٹ نا کھانا۔ ایتھے میں بہہ گئی، میں کہیا دیکھ لاں کتے بینگن وچ صحیح آ، خراب تے نہیں گے۔ شکر اللہ دا جی صحیح ہے۔ اور نا چھل کے بناواں گی، چھل کے کٹ کے، کیونکہ کہندے چھلکیاں دے نال نا فیر صحیح نہیں بندے، کسیلے کسیلے بندے نیں۔ چلو میں کہیا چھل کے نا فیر بنانے آں جی۔ اور جی بینگن کٹ لئے نیں میں، آلو وی اور مصالحہ ہن میں پیاز وغیرہ چھل لئے نیں اور میں کہیا ہن کُٹدے مصالحہ اور دھو کے رکھ لئیے۔ دھو کے نا ٹوکری چ پا لئیے، کیونکہ پانی پا کے رکھیا نا تے ایہہ بہت زیادہ فیر پانی دے وچ اوہ نرم جیہے ہو جاندے نیں، فیر چیڑے ہو جاندے، پکدے نہیں ہے صحیح، گلدے نہیں ہے۔ دھو کے میں کہیا چھابی چ پا لینے آں، اوہ پانی خشک ہو جائے گا۔ اگر پانی وچ رکھو فیر ایہہ پانی بہت چھڈدے نیں بینگن جیہڑے آ نا۔ اس واسطے پانی نہیں پانا نا، دھو لینے آں، دھو کے نال ہی اپنا سالن پکن رکھدے آں اور دکھانے آں اپنے بھین بھائیاں نوں ساڈے گھر سامان پیا وا اور کیہدا وا، کتھوں آیا وا۔ لؤ جی، میں کہیا میں دھو لواں جلدی جلدی سبزی۔ کڈھدیاں کڈھدیاں ہی نا بینگن کالے جیہے ہو جاندے نیں۔ اور میں اک پیاز وغیرہ وی دھو لواں۔ پیاز اچ تھوڑا ہی پیندی، زیادہ نہیں پیندی۔ اور ایہہ ہے جی پیٹی، پیٹی وچ ہے جی سامان۔ اور ایہہ ساڈے جتھے شہر چ رہ کے آئے سی نا، ساڈے ہمسائے سی، محلے دار سی، جتھے میری شادی ہوئی سی، پرانے محلے چ شادی سی نا، اوہ ساڈے وی ہمسائے سی۔ اک محلے چ رہندے سی اور اسی وی شہر دے وچ سی، اوہ وی شہر دے وچ۔ ہن اوہناں نے جی مکان کرا لیا خالی۔ اوہناں نے کہیا ساڈا مکان نا اسی دوبارہ وی نواں تیار کرنا، نواں بنانا، تسی خالی کر دیو۔ دیکھو بھئی دن دیہاڑ لنگھیا وا، بندے نوں تھوڑا ٹائم دینا چاہیدا۔ تہانوں پتہ مکان مالک ٹائم نہیں دیندے۔ عید لنگھی اے تے اگلا بندہ تے ویسے فارغ ہوندے رہے عید توں بعد، تے ویسے سمجھو کہ 10-15 دن بندہ ویہلا ہی اے، کم لگے گا تے ظاہر اے فیر کرایہ مکان دا وی دے گا، وی اگے مکان لبھے گا۔ تے چلو بندہ اک مہینہ ٹائم دے، لیکن ٹائم کوئی نہیں دیندا جی۔ تے پیٹی ماشاءاللہ سامان نال بھری ہوئی۔ ایہہ دو چارپائیاں نیں جی، اک ایہہ چارپائی، اک ایہہ چارپائی۔ ہن وچارے لبھن ڈئے جی مکان، کھڑے پیر تے اوہناں نے مکان ویہلا کرا لیا سی جی، اپنا مکان چھتنا، اوہناں نے اپنے اٹاں اُٹاں منگوا لئے، سامان منگوا لیا۔ تے ظاہر اے فیر کرائے دار دی تے فیر نہیں چلدی، ہن خالی کرنا پیندا اے جی۔ اور فیر ساڈا آن جان سی، اک پرانے محلے دار سی، اکٹھے رہن والے سی اک محلے دے وچ۔ تے اوہناں نوں پتہ وی ایتھے رہندے آ، مکان سستا ملدا، کیونکہ شہراں دے وچ ہن بہت زیادہ کرائے، جتھے سمجھو کہ 5-6 ہزار چ نا، 7-8 ہزار توں تھلے مکان نہیں ملدا۔ تے ایہہ آ وی ایتھے 5000 تے مل جاندا پنڈ وچ، اور ایڈوانس جیہڑا دینا وا، سمجھو کہ 10,000 ایڈوانس ہووے، 5000 کرایہ، 15-20 ہزار چ تے لبھ جاندا۔ شہراں وچ ایہہ کہ 20,000 ایڈوانس ہووے، کوئی 10,000 کرایہ ہووے تے 25-30 ہزار روپے چ مکان ملدا اے۔ فیر اوہناں نے دسیا کہ مکان خالی کرنا۔ رات نوں وچارے 11 وجے چکیا جی اوہناں نے سامان تے دروازہ کھڑکایا۔ اسی ستے تے نہیں سی، جاگدے سی۔ دروازہ کھولیا، کہن لگے، "بھائی جی، ساڈا تھوڑا جیہا سامان رکھ لؤ، کچھ اسی اپنے رشتے داراں گھر رکھیا، کچھ تسی اپنے گھر رکھ لؤ۔" کہ شہراں وچ مکان بہت چھوٹے چھوٹے آ تے گھراں چ تہانوں پتہ سامان بتھیرے ہوندے آ، جدوں کڈھو تے پتہ لگدا اوہناں دے سمیٹے ہوندے۔ اور میرے کمرے چ ویسے وی جگہ بہت تھوڑی، مساں ہی چھوٹا جیہا کمرہ، اک پیٹی اور منجی آئی اے۔ تے فیر صحن وچ جگہ سی، میں کہیا بھائی صحن چ فیر تسی رکھ لوو، کیونکہ باہر فیر موسم وی خراب، بارشاں دا وی ڈر۔ رات نوں تسی اینی موسم خراب، ہنیری، تے مینوں ایہو سی، میں کہواں اللہ سوہنا بارش نہ پائیں، بیگانہ سامان پیا وا تے بھج جائے گا، پتہ نہیں غریب نے کداں بنایا ہوندا۔ تے ایہہ وچ سامان ایہناں دا، برتن وغیرہ، بسترے، دو چارپائیاں اور اک سیف آ، تہانوں اوہ وی دکھاندی ہاں۔ اور جی ایہہ وا اوہناں دی، بھائی ہوراں دی سیف الماری، پیٹی، بسترے اور برتن وغیرہ اوہناں نے پیٹی چ رکھ لئے سی۔ اوہنے کہیا کہ اپنا تسی تالے تولے مار لؤ تے تہاڈی اماں نے جو مرضی چک لینا۔ تے دو چارپائیاں، ایہہ سیف اے اوہناں دی۔ تے ایہہ کہ مکان لبھن ڈئے نیں، فیر ایہہ کہ ہجے عید نہیں، وچارے کول گنجائش وی کوئی نہیں، ایدھر وچارے پریشان۔ یقین کرو، اوہناں نوں دیکھ کے نا تے اپنا ہی گزریا وقت یاد آیا انسان تے۔ تے سانوں وی اگلا ٹائم نہیں سی دتا کہ اسی خالی کر دو، جیویں اسی خالی کر کے آئے کہ اسی دکان بنانی، خالی کر دو۔ تے کوئی دکان نہیں بنائی اوہناں نے، کچھ وی نہیں کیتا، مکان اوویں خالی پیا اوہناں دا۔ تے سانوں اوہناں تنگی دتی کہ مکان خالی کر دو، اسی ایہہ کرنا، اسی ایہہ کرنا۔ اور کرائے دار نوں ویسے مجبور کر دیندے نیں کہ اینا مجبور کر دیندے نیں کہ اک اوہ ٹینشن چ آ جاندا کہ اوہنوں سمجھ نہیں آندی اوہ کرے کی۔ اوہ اینے وچارے رات پریشان سی نا کہ نہ اوہناں کول ہجے مکان لین دی گنجائش، نہ اوہناں کول کرایہ، نہ ایڈوانس۔ وچارا سامان کچھ رشتے داراں گھر، کچھ اوہناں وچارے میرے گھر رکھیا ای۔ ہن مکان تے ہے ویسے ایریے وچ، اس واسطے ایہہ وی 5000 تے 4000 تے کچا پکا مل جائے گا، کوئی 10,000 ایڈوانس وی ہووے، لیکن ایہہ اوہناں کول وچارے کول گنجائش نہیں ہے۔ سمجھو کہ ہجے روٹی کھان دے پیسے نہیں۔ عید لنگھی، ایہناں دے کاروبار ٹھپ بالکل، لوک ویہلے ہوئے پھردے نیں، یکدم مکان the tension پے جانی تے بہت وڈی ٹینشن ہے جی۔ اور ایہہ ہے کہ جگہ ہوندی فیر میں ضرور اپنے کمرے وچ رکھ لیندی پیٹی، باہر نہ رکھدی، لیکن جگہ ہی نہیں سی ہے۔ ادھر دکان ہے پچھے، تھوڑی جگہ بہن نوں۔ باقی جیہڑی میرے کول جگہ، میں کہیا بھائی حاضر ہے، تسی اپنا رکھ لو جنے دن ہے وا۔ ایہہ ہے کہ اللہ کرے بارشاں نہ ہی پین، کیونکہ اوہ وی پریشان نیں اور باہر تہانوں پتہ بارش نال تے ویسے ہی سامان خراب ہو جاندا ہے۔ تے اللہ پاک اوہناں واسطے بہتری کرے، اللہ پاک اوہناں واسطے آسانیاں پیدا کرے جی۔ تے اسی آپ پریشان ہاں، بندے کول ہووے تے بندہ کہوے وی جاؤ تسی وی پیسے ہون دے دے، مکان لے لو، کیہڑی گل ہے۔ لیکن گھر گھر ایس ٹائم آپ پریشان، بندہ کی کرے۔ دیکھ کے بس پریشانی ہوندی، ہور کی کر سکدا انسان۔ اوہدی بنانے آں سالن۔ میں کہیا چلو اپنے بھین بھرا نوں دکھاواں، دیکھ کے کہن گے ویڈیو پچھے وی۔ سامان سمون پیا، پتہ نہیں باجی دے ہناں دا پیا یا باہر کڈھیا، پتہ نہیں مکان خالی کرن لگیاں نیں۔ نہیں جی، مکان نہیں خالی کرن لگی، ایہہ اوہ ساڈے ہمسایاں دا وا، پرانے محلے جتھے رہندے آئے آں، اوہناں وچاریاں دا۔ ایہہ کہندے وی چلو ایتھے سستا مل جاوے مکان سانوں۔ اور جی پیاز ہو گئے میرے براؤن، ہلکے ہلکے، زیادہ نہیں، کیونکہ گرمی وی بڑی لگن ڈئی آ۔ ہلکے براؤن آ، خیر آ جی، زیادہ براؤن نہیں کرنے آپاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گرمی دے وچ نا بیٹھا نہیں جاندا۔ جلدی جلدی مصالحہ بھن کے بینگن پا کے نا میں اٹھ جانا اے، تے پکدے رہن گے۔ ایتھے نا بندہ کوئی چھاں پاوے، کوئی تپڑ پا لوے۔ تپڑ جیہا ملدا وا، اوہ وی بڑا مہنگا، کم سے کم 2-2.5 ہزار دی۔ اوہ واہوا موٹی جیہی آ، اوہ ہوندی کی کہندے، ترپال جیہی ہوندی اے، اوہدے نال دھپ نہیں آندی بارش نال وی نا، تے بارش دا پانی وی نیچے نہیں آندا۔ اوہ وی پچھی آ جی، 2-2.5 ہزار توں تھلے نہیں ہے تپڑ جیہا۔ تے اوہ بندہ پا لوے نا، اوہدے نال بڑی بچاؤ ہو جاندا، بچت ہو جاندی۔ دھپ وچ نا پکانا بڑا اوکھا اے جی، کی کرے بندہ؟ ہر پاسے دھپ پورے سندھ دے وچ، کسے پاسے نا چھاں نہیں ہے۔ اور میں کہہ رہی سی، میں کہیا جدوں اوکھا ویلا ہووے نا انسان تے، اودوں رشتے دار وی نا ساتھ نہیں دیندے۔ کسے دے گھر تسی سامان رکھ لو نا، اوہناں نوں ایہہ ہوندا کتے ساڈے گھر آ کے نہ بہہ جان یا ایتھے نہ رہن لگ جان۔ ایہہ حساب ہوندی اے۔ پہلے تاں کہن گے ساڈے گھر جگہ نہیں ہے، چلو جے رکھ وی لین گے تے چلو اچھا رکھ لینے، فیر اوہناں نوں ایہہ ہوندا کتے ساڈے گھر ہی نہ بہہ جان۔ بس اللہ پاک سب نوں پریشانیاں توں دور رکھے جی، اور اللہ پاک سب واسطے آسانیاں پیدا کرے۔ بس ایہو ہی دعا کر سکدے ہاں جی، اللہ پاک ساڈے واسطے وی آسانی پیدا کرے۔ بس کسے دا دکھ نا برداشت نہیں ہوندا، دیکھی دا نا، نہیں برداشت نہیں ہوندا۔ اللہ سوہنیا اپنا دے، جنہاں دے نہیں ہے اپنا دے، سانوں کتے اللہ پاک اپنا مکان دے۔ مصالحہ ماشاءاللہ جی بھج گیا، ایہہ دیکھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہناں نوں اندروں دم لا داں گے تے گھیو دے وچ نا پکدے رہن گے۔ ایہہ وی جلدی پک جاندے، زیادہ ٹائم نہیں لیندے، 10-15 منٹ چ پک جان گے۔ ہلکی جیہی اگ کر داں گے، اونی دیر جی آٹا گن لیندے آں۔ دھوپ بہت ہے، تندور سے لگوا لو روٹی۔ مشکل نہیں، میں کہیا چلو آٹا گن کے رکھ لواں تے تندوروں ہی لوا لیا روٹی۔ مشکل پکے گی، چلو سالن تے چلو تر پھر کے پک جاندا وا، تے روٹی ایہہ وی ذرا ٹائم لگدا اے، فیر بہنا پیندا اے۔ چلو آٹا تے گن کے رکھاں، ذرا کو ٹھہردا اے، تے تسی جا کے منی تندور روٹی لوا لیا۔ ہاں جی۔ ٹھیک اے۔ اور اوہدا شکر تندور ایتھے ہے وا، بالکل نزدیک اے، زیادہ دور نہیں ہے۔ تے چلو ایہہ اے کہ بچے لوا لیندے جا کے۔ میں تے آ گئی جی آٹا گن کے کمرے چ۔ بڑی گرمی ہوئی، برداشت نہیں ہوندی۔ پکھے دی ہوا وی ساڑی جاندی، اینی گرم ہوا نا ساڑی جاندی اے، کوئی سکون نہیں ہے۔ پتہ نہیں اسی کمزور ہو گئے، ساڈے کول گرمی برداشت نہیں ہوندی کہ گرمی زیادہ پین لگ گئی۔ میں تے ندیم نوں کہہ رہی، میں کہیا مینوں کولر پکھا لیا دیو قسطاں تے، جدوں کو اسی موبائل لیا سی نا قسطاں تے۔ میں کہیا اوہدے کول پتہ کراں اوہ کنے دا کولر دیندا قسطاں تے۔ کہندا وی کولر تے بہت مہنگا آئے گا تے قسطاں کیویں بھرے گی؟ تے گھر دا خرچہ وا، کرائے بل آ، ہجے موبائل دی قسط چلن ڈئی آ۔ تے فیر کولر دی ظاہر اے قسط کوئی 5-6 ہزار روپے تے ہوئے گی نا، ایڈوانس وی ہوئے گا۔ یقین کرو، ایتکی واقعی جدوں میں زیادہ بیمار ہوئی نا، تے میرے کول گرمی نہیں برداشت ہوئی۔ کڈھی دا دن رو دھو کے، اوکھا سوکھا ٹائم لنگھائی دا اے، لیکن بہت گرمی نا ندیم کول برداشت نہیں، نہ میرے کول، بس ایویں ای۔ جائی دا، نہا کے آ جائی دا، دیہاڑی چ چار پنج واری تقریباً نہائی دا۔ کہندے زیادہ گرمی چ نہانا وی صحیح نہیں ہوندا، لیکن برداشت نہیں۔ نہا کے آ کے پکھے اگے بہی دا اے، تے اوسے ٹائم فیر گرمی شروع۔ اونی کو دیر سکون، جنی کو دیر نہاندا رہوے بندہ، اودوں سکون اے۔ نہا کے نکلو، آ کے پکھے تھلے بہو، گرم ہوا پئے گی، فیر گرمی شروع۔ دوپہر نوں سمجھو وی 2 منٹ لمے وی پئی دا نا، سوں جائیے گھڑی کو، لیکن سیک اینا ہوندا کہ نیند نہیں آندی۔ بس جی، بس آہ ہسن ڈئے سی، میں کہیا لے دے کولر پکھا، چل قسطاں تے لے دے۔ ایہہ کتھوں لیا جانا جی، بہت اوکھا ہو جاندا، قسط بھرنی بہت اوکھی ہوندی اے، کیونکہ کرایہ آ جاندا، نال ہی قسطاں آ جاندیاں، بڑی پریشانی ہوندی اے۔ کوئی گل نہیں جی، ساڈے واسطے دوسرا پکھا ہی کولر پکھا اے، شکر اللہ پاک دا۔ اور جی روٹیاں وی ہوٹل توں لوا لئیاں تندور توں، اور سالن میرا تیار ہے جی۔ اور سالن اج تھوڑا چٹا چٹا لگن ڈیا، کیونکہ لال مرچ بہت گھٹ پائی ہے میں۔ ایہہ چ پائی جی سبز مرچ اور کالی مرچ۔ اور روٹی وی آ گئی جی، تندور والی روٹی۔ یہ دیکھیں جی، جس بھین بھائی نے کھانی ہے جی آ سکدا ہے، دوپہر the time ہے اور تندور دی روٹی سبزی نال ویسے مزیدار لگدی ہے۔ تو جی ایہہ ساڈی اج دی ویڈیو سی، اگر پسند آئی ہو بھین بھائی تاں لائک شیئر کریو۔ جو جو وی بھین بھائی ساڈے پاکستان، انڈیا، بیرونِ ملک دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی۔ جتھے رہو خوش رہو، آباد رہو۔